نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمي الأمين الحبيب الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. زیب مسند صدارت پیکر اخلاص و مروت ولی ابن ولی پرورد آغوش ولایت ماشاءاللہ گل گلشن سیدۃ النساء ماشاءاللہ خاک پائے سید کائنات حضور قبلہ پیر سید محمد قمر حیدر شاہ صاحب مدنی ولی عہد درگاہ عالیہ مشہدیہ چشتیہ حیدریہ حسین آباد شریف زیدہ مجدہ رونق بزم عزت مآب استاد الحفاظ حضرت قبلہ حافظ محمد اظہر اقبال حیدری صاحب زیدہ مجدکم السامی دیگر ثناخان مصطفیٰ دوستو بزرگو عزیزو بحمد اللہ تعالی اسی سب مل کے تاجدار کائنات شافع یوم النشور امام الانبیاء حبیب کبریاء علیہ تحیت و ثناء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ذکر خیر کرن واسطے جمع ہاں دعا کرو اللہ کریم ساڈا مل بیٹھنا اپنی مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین. حضرات گرامی ایک صحابی نے حضور دی بارگاہ دے اندر سوال کیتا یہ حدیث پاک سیاہ ستہ دے اندر موجود ہے سبحان اللہ. اور ایک کتاب جس دا نام ہے مصنف عبد الرزاق ایک کتاب آج تو صدیاں پہلے لکھی گئی جس دے اندر امام حسن مجتبی آپ دے اقوال بھی موجود نے اور کافی احادیث حسنین کریمین آپ تو روایات موجود نے اسے کتاب دے اندر مصنف عبد الرزاق دے اندر صحابی رسول سوال کر دینے آقا متا وجبت لکن نبوت یا رسول اللہ آقا آپ تے نبوت کدوں تو واجب ہوئی اس دے جواب اندر اے حدیث پاک حضرت ابو ہریرہ تو بھی راوی اے حدیث پاک حضرت عباس ابن عباس آپ تو بھی مروی اے حدیث پاک حضرت قیس بن ثابت آپ تو بھی مروی اے حدیث پاک حضرت امام حسن مجتبی تو بھی مروی اور اے حدیث پاک امام حسین علیہ السلام تو بھی روایت ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان امام حسین علیہ السلام فرماندے نے میں نے اپنے بھائی حسن مجتبی کو لو بھی سنیا اور امام حسن اور حسین مل کے فرماندے نے کہ اسی رل کے اپنے بابا حضرت مولا کائنات شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی زبان اقدس جو سنیا اور خود مولا علی فرماندے نے
انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوئلا متا وجبت لک النبوت یا رسول اللہ فقال کان النبی صلی اللہ علیہ وسلم نورم بین یدی اللہ تعالی بألفین سنہ من قبل ان یخلق آدم او کما قال علیہ السلام. عربی تساں سنی بیٹھے ہو, میں حدیث دا ترجمہ کردا. پوچھا گیا آقا نبوت تواڈے تے کدوں تو واجب ہوئی؟ میرے آقا نے فرمایا آدم علیہ السلام دی تخلیق تو 60,000 سال پہلے میں اللہ دی بارگاہ دے اندر نور دی شکل اندر موجود سا. ذرا مل کے سارے کہہ دیو سبحان اللہ. دوسری حدیث پاک حضرت جابر نے سوال کیتا کہ حضور نے فرمایا یا جابرو ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبیک من نور ہی. اے جابر, اللہ نے ساری کائنات تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور دے فیضان چو پیدا کیتا. میرے آقا نور, اللہ بھی نور. اور میرے بھائیوں, میرے دوستوں, حسین آباد شریف دے گرد و نواز رہن والے میرے دوستوں, کئی حدیث پاک نے کسی اندر 60,000 سال, کسی اندر آدم تو پہلا. کدائیں فرمایا کنت نبیوں و آدم بین الروح والجسد, کدائیں فرمایا بین التین والماء. عالم تصور اندر سوال کیتا گیا کدوں حضور دا نور بنیا؟ کدائیں 70,000, کدائیں 60,000 سال, کدائیں آدم تو پہلا, کدائیں آدم علیہ السلام مٹی اور پانی اندر سن اس تو پہلا. سچی گل کیے امام احمد رضا خان فرماندے نے کہ اے سب احادیث تیری میری عقل دا پیمانہ درست کرن واسطے نے کہ سمجھ لو سب تو پہلے میرے مصطفیٰ دا نور بنایا گیا. ورنہ سچی گل اے ہے کہ میرے آقا دا نور کدوں تخلیق ہویا یا پیدا کرن والا خدا جاندا ہے یا پیدا ہون والا مصطفیٰ جاندا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, استانہ علیہ حسین آباد شریف. اور میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دا نور کدوں بنایا گیا؟ شاعر نے نقشہ کھچیا فرماندے نے فرشتے تھے نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے, بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے. اللہ تعالیٰ نے ساری کائنات واسطے رحمت بنانا سی, اسی لئے میرے رب ذوالجلال نے میرے آقا دا نور ساری کائنات تو پہلے تخلیق فرمایا. اج میرے بھائیوں, میرے دوستوں, اساں تے ذکر مصطفیٰ دی مجلس اندر جا کے ساڑھے عجیب عمل ہوندے نے. میں اس گل ول نہیں ہونا چاہتا لیکن اشارہ دے دیواں. ہن میں سوال کراں کہ ذمہ داری نال دسو کون ہے جنہیں میرے نبی دی سنت نماز عشاء ادا کیتی ہے؟ ہائے افسوس, میری اس محفل اندر کئی بندے ایسے ہون گے جڑے عشاء پڑھ کے نہیں آئے, فجر جا کے نہیں پڑھن گے. لیکن ہن میں نعرہ لگاواں غلامی رسول میں, ہر بندہ کہے گا موت بھی قبول ہے. میرے دوستو, اے سونا میرے نبی دا دین ساڑھے تک ایویں نہیں پہنچ گیا. ادھے پیچھے صحابہ کرام دیاں قربانیاں نے, آل رسول دیاں قربانیاں نے. مشکات شریف اندر حدیث پاک ہے حضرت عمر نے سر تن تو جدا کر کے بالا تو پکڑ کے میرے آقا دے قدم اندر رکھ دیتا. میرے نبی دا انداز ہوندا سی جدوں جنگ ہوندی میرے آقا بلند مقام تے کھڑے ہو کے صحابہ کرام نو ویدے سن, اپنے غلام دیاں قربانیاں ویدے سن. ارے حضرت عمر سر بالا تو پکڑ کے مصطفیٰ دے قدم دے اندر رکھ دیتا. میرے آقا نے فرمایا اے میرے صحابی عمر, دستے صحیح کس دا سارے؟ عرض کر دے نے سونیاں تیری زلفاں دی قسم سکے ماموں دا سر کٹ کے لے آیا ہاں.
ایک اور جنگ دے مقام تے صحابی نے سر بالاں تو پکڑیا رسول اللہ دے قدماں اندر ڈال دیتا پھر ایک اور صحابی نے سر بالاں تو پکڑ کے کٹ کے سر میرے آقا دے قدماں اندر ڈال دیتا میرے مصطفیٰ نے دعا صحابہ تو سوال کیتا کس دا سارے عرض کر دینے سونیاں تیریاں زلفاں دی قسم تیرے جوڑیاں دی قسم ایک صحابی نے کہا سکے بھائی دا سر کٹ کے لے آیا دوجے نے کہا آقا میں تے سکے باپ دا سر کٹ کے لے آیا میرے آقا نے فرمایا اے میرے صحابہ دسو تے صحیح سر کٹن لگیاں تواڈے ہاتھ نہیں کمے سن تریواں صحابہ دیا اکھاں چوں آنسو جاری ہو گئے عرض کر دینے سونیاں ہاتھ تاں کم دے جے اپنا سمجھیا ہوندا اساں تے اے سمجھیا آقا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں آقا جو آپ کا کلمہ نہیں پڑھتا اسلام سے خارج ہے اسلام تو فارغ ہے آقا ساڈا لگدا کیے صحابہ کرام دا انداز بیان کی ہوندا سی حال ہوندا سی میرے آقا مولا وضو فرماندے نے امام بخاری نے نقل فرمایا 8ویں حدیث پاک پہلی جلد اندر میرے آقا نے فرمایا اے لوگو کوئی بھی تواڈے چو اس ویلے تک مومن نہیں ہو سکتا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین تواڈے چو کوئی اس ویلے تائیں مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان نہ لو اپنے ماں باپ نہ لو اپنی اولاد نہ لو حتیٰ کہ اہل و عیال نہ لو ود کے پیار مصطفیٰ نال نہ کرے اس ویلے تائیں مومن ہو سکتا بولو مومن ہو سکتا امام بخاری فرماندے نے میرے آقا وضو فرماندے نے وضو دا پانی بھی صحابہ زمین تے نہیں گرن دے دے اٹھا کے پانی اپنے منہ تے مل لیندے نے اگر کوئی بات اندر صحابی آندا کہندا تینوں میرے نبی دے وضو دا پانی ملیا یا کہ کوئی نہ او کہندا ہاں مینوں ملیا او اسے صحابی دے ہاتھ نال اپنے ہاتھ مس کر کے چہرے تے مل لیندا اور تے اور اتھوں تائیں عشق دی انتہا ہو گئی ارے محبت مصطفیٰ اندر اخیر ہو گئی میرے نبی اپنے منہ چوں لعاب زمین تے سٹ دینے صحابہ کرام لعاب بھی زمین تے نہیں ڈگن دیندے ہتھاں تے جھل کے اپنے منہ تے مل لیندے نے حضرت جابر دا حال سنو تے کلیجہ پھٹ کے دل نو آوے گا میرے نبی نے فرمایا جابر ہر روزہ دے میرے گھر دعوت واسطے آؤ حضرت جابر بھی کہندے نے کیسا حسی منظر ہوئے گا میرے گھر دے اندر نبیاں دا سلطان آوے گا میرے گھر دے اندر رحمت للعالمین نبی آوے گا حضرت جابر انتظار کر رہے نے جس دن میرے نبی نے آنا سی حضرت جابر دے 2 بیٹے سن بولو کتنے میں تاں تواڈے کولوں بلوا رہا ہوں مینوں پتہ لگے تسی سن رہے ہو کتنے بیٹے سن 2 کتنے بیٹے سن 2 میرے نبی دی آمد دی خوشی اندر حضرت جابر نے بکری ذبح کی تھی چھوٹا بھائی باہر کھیڈن واسطے گیا جدوں واپس آیا بکری نال پیار کردا سی آدھے بکری کدے گئی ہے بھائی کہندا باپ نے ذبح کر دیتی ہے سوال کردا کس طرح ذبح کیتی ہے کہندا آ تن وکھاواں ارے چھت تے چڑھے نے دوویں بھائی چھری ہاتھ اندر لے لئی بڑے بھائی نے جدوں چھوٹے بھائی دی گردن تے چھری چلائیے رگے حیات کٹی ارے لاش تڑپی تے تڑپ کے چھت تو زمین تے آئیے چھوٹا تے مر گیا اللہ نو پیارا ہو گیا ارے بڑے بھائی نے اے حال وے کہ چھوٹے بھائی دا انہیں بھی چھلانگ لگا دیتی ارے حکمن
नबियां दा सुल्तान जाबर कहंदे ने सोनिया कितना हसी मंजर होवेगा, अरशां दे मेहमान रसूल मेरे घर दे अंदर आउणगे। हजरत जाबर बड़े खुश ने, लेकिन की होया, दो बेटियां दे लाशे अपनी बीवी कोल जाके हाथ बन के कहंदे ने, ऐ मेरी शरीके हयात तैनू मेरे हक दा वास्ता, मैं तैनू सारी जिंदगी खुश रखांगा, अज चुप कर जा, अज ना बोली। दूंगा पुत्रां दे लाशे मंजी ते पाके चादर पा दे, मेरे रसूल नू पता ना लगे, मेरे रसूल दी आमद दी खुशी खराब ना होवे। मेरे सोहने नबी ते गैबदान नबी ने, अरे अर्शां दियां खबरां देण वाला रसूल जदों घर दे अंदर पहुंचया, खाना लग गया, सामने बकरी दा सालन मौजूद है। मेरे नबी जदों बैठे ने, मेरे आका ने फरमाया, ऐ जाबिर मैं जदों घर दे अंदर खाना खांदा वां, दाएं साइड ते इमामे हसन होंदे ने, बाएं साइड ते हुसैन होंदे ने, मैं हसन और हुसैन नु दाएं बाएं बिठा के खाना खांदा वां। अज मैं उसे सुन्नत नाल तेरे दोवे पुत्रां नु सच्चे खब्बे बिठावांगा। आकाओ ते खेडण वास्ते चले गए ने। जदों मेरे नबी ने सुनिया, फरमाया, नहीं नहीं बुला के लिया, नहीं नहीं सोनिया थोड़ी दावत दी खुशी खराब होगी, डिस्टर्ब करनगे, माहौल खराब करनगे, शोर करनगे। मेरे आका ने फरमाया, मेरे सहाबी जो तू मेरे कोलों छुपा रहा है, मैं आमना दा लाल पहले वेख चुका वा। आका खेडन गए ने, फरमाया नहीं बुला उन्हां नूं। अगर सच्ची गल है कि दोवे अल्लाह नू प्यारे हो गए। मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उन्हां दी चारपाई कोल जाके आवाज दे के कह, तुहानू अल्लाह दे आखिरी रसूल बुला रहे ने। चारपाई दे कोल जाके आवाज दे के उस सहाबी ने कहा, पुत्रों उठ जाओ, तुहानू आमना दे लाल बुला रहे ने, रसूलुल्लाह बुला रहे ने। अरे दोवे जिंदा होके दौड़दे मेरे नबी कोल आए ने, आके कहंदे ने, सोनिया तुसां सानू हुण जिंदा कीता सी ते अगला आगा भी वेख के आ गया, अगर सानू जिंदा कर सकदे हो। छोटा भाई बोलिया, कहंदा है, सोनिया हमको अगर जिंदा किया है, अगर सानू जिंदा कर सकते हो ते बकरी नू भी जिंदा कर सकते हो। मेरे नबी ने दावत तो बाद फरमाया, हड्डियां जमा करो। जदों हड्डियां जमा होईयां ने, मेरे आका ने अरे ओ कर्मा वाला हाथ फेरिया, जिस ते बारे च मेरे रब दा कुरान फरमांदा है, यदुल्लाह फौका ऐदीहिम, ए नबी दा हाथ नहीं बल्कि ए ते मेरे रब दा हाथ है। हुजूर ने दस्ते शफा फेरिया, बकरी भी जिंदा हो गई। मेरे नबी ते जाने हयात ने, मेरे रसूल ते जाने हयात ने। अरे उन्हां पत्थरां ने भी सलाम कीता जिन्हां पत्थरां दे अंदर पहले जाने हयात मौजूद नहीं। मेरे आका फरमांदे ने, लोगो इन्नी लारिफो हजरन, मिशकात शरीफ अंदर मौजूद है। काजी अय्याज मालकी रहमतुल्लाह ताला अलैह ने शिफा शरीफ दे अंदर भी नकल फरमाया, फरमांदे ने, मेरे नबी दा फरमान है, मेरे आका फरमांदे ने, लोगो इन्नी लारिफो हजरन, मैं अज भी उस पत्थर नू जानदा वां। मैं मां दे पेट अंदर होंदा सा, मेरी मां जदों पत्थर कोलों गुजरदी सी, ओ पत्थर सलामी दे के कहंदा सी, अस्सलातु वस्सलामु अलैका या उम्मे रसूलुल्लाह। हजूर दी बारगाह दे अंदर सलामी, पत्थर भी, शजर और हजर भी, ए दीन मेरे नबी दा दीन। अज मैं तुहाडे सामने तकरीर कर रहे हां, तुसी मोहब्बत दा इजहार कर रहे हो, नोट भी निछावर कर रहे हो, इज्जत अफजाई भी कर रहे हो। पुछो नबी दे सहाबा कोलो, पुछो इमाम हुसैन अलैहिस्सलाम कोलो। रात नू भी मैंने एक गल अर्ज की थी, फिर भी अर्ज कर देवां कि मैं भी कल क़यामत वाले दिन इमाम अली मकाम इमाम हुसैन अलैहिस्सलाम नू जवाब देना है।
خدا دی قسم ہے اگر میرے آقا حسین نے پوچھ لیا کہ 10 میں تے دین واسطے معصوم علی اصغر بھی قربان کر دیتا، میں تے اس دین واسطے شبیہ مصطفیٰ علی اکبر بھی قربان کر دیتا، خود بھی نیزے دی نوک پہ چڑھیا، اور تو چھوٹا جیا عام جیا بندہ ہو کے تیری ذمہ داری سی اگر کچھ لوگ تینو پسند کر کے سن لیندے سن، انہاں نو حق کیوں نہیں دسیا؟ کل قیامت والے دن میں بھی شرمندہ نہیں ہونا چاہتا۔ میرے بھائیوں، میرے دوستوں، اس کتے نو لوگ فیر مار چھوڑ دے نے، گولی مار دیندے نے جس دے گلے اندر پٹا نہ ہووے، کمیٹی والے ویکھ لمن تے اس نو گولی مار چھڑ دے نے، تے جے گلے اندر پٹا ہووے تے آدن اے تے سائیاں والا ہے، اے تے کسے اپنے استاد والا ہے، کسے پیر و مرشد والا ہے اگر انسان ہووے، اور کتا ہووے تے آدن مالکاں والا ہے۔ میرے بھائیوں، آؤ نبی دے در دی غلامی کر لو، جدوں آلے رسول دے دروازے تے پہنچ گئے تے پھر منو ان ایو گل ملتی ہے، آؤ نبی دے قرآن نال بھی وفا کر لو، نبی دے خاندان نال بھی وفا کر لو۔ یہی پیغام رات نو جلسے اندر حضور قبلہ پیر صاحب ارشاد فرما رہے سن، اور حقیقت ہے کہ اگر قرآن نال تعلق ہووے، نبی دے خاندان نال تعلق نہ ہووے تاں بھی گل بندی، اور صرف نبی دے خاندان نال تعلق ہوئے، جس طرح حافظ صاحب فرما رہے سن کہ لوکی آدن شیعہ او لوگ نبی دے خاندان نال تے وفا کر دن، تے جدوں قرآن دی واری آوے تے امام زغبی رحمت اللہ علیہ نے میزان الاعتدال اندر نقل فرمایا کہ او آدن کے سپارے تے قرآن دے 40 آن، نعوذ باللہ 10 سپارے ابو ہریرہ دی بکری کھا گئی تے 3 باقی رہ گئے۔ میں ہون قرآن تواڈے سامنے پڑھنا، والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالماتم۔ اے میرے رب دا قرآن ہے، تواڈے جو ایک چھوٹا جہا بچہ بھی کھڑا ہو کے کہے گا مولوی صاحب ایڈے مقرر تے خطیب تسی ہوو گے، لیکن خبردار میرے رب دا قرآن ہے، ایک خالہ جی دا گھر نہیں، قرآن صحیح پڑھو، وتواصوا بالحق وتواصوا بالماتم نہیں، وتواصوا بالصبر۔ آج میں قرآن دی ایک آیت اگر بدلاواں یا غلط پڑھا تے تھوڑے جو ہر بندہ سوال کرے گا 10 کربلا کے اندر قربان ہون والے نبی دی جھولی اندر نبی دا لعاب لے کے پلن والے حسن مجتبیٰ جیسی ہستی جس نو نبی دے علم والی دعا ملی ہوئے، اور حسین علیہ السلام جنہاں نو نبی دی جرت والی دعا ملی ہوئے، علی المرتضی شیر خدا، حیدر کرار اللہ دے شیر ہو کے قرآن 10 سپارے لٹ گئے، حسن نہیں بولے، حسین نہیں بولے، علی نہیں بولے، ہاں پتہ چلیا ابو محنف 60,000 حدیثاں میرے نبی دے غلط فرمان شائع کر کے امت اندر اختلاف پیدا کیتا، ورنہ سچی گل ہے 30 بارے قرآن آیا، الحمد تو بن ناشتائی قرآن دا ایک حرف بھی نہ بدلیا ہے، نہ بدلیا جا سکے گا۔ قرآن بولو بدلیا جا سکتا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن کدی نہیں بدل سکتا۔ میرے بھائیوں، میرے دوستوں، عشق مصطفیٰ دی گل ہو رہی سی، اگر صحابہ کرام نے قربانیاں دے کے ساڑھے تک دین پہنچایا تے کربلا والیاں نے پھر اخیر کر دیتی، حدیث نو بچان واسطے، قرآن نو بچان واسطے آل رسول نے پتراں دی قربانی دیتی، بھانجے بھتیجے سب کچھ قربان کر کے سن دسیا، صرف محفل اندر تقریراں کر کے اور سنن والے نعرے لگا کے لنگر کھا کے گھر جان والے ہو، کربلا ول بھی منہ کرو، جی میرے آقا حسین فرماؤ، فرمایا میری روح آواز دے کے کہہ رہی ہے اگر حسینی ہو تے حسین علیہ السلام نے کربلا دے میدان اندر قربانی دیتی قرآن واسطے اور میرے مصطفیٰ دے فرمان واسطے، اس لئی دین نال وفا کرو، محبت کرو میرے بھائیو۔ اے میرے آقا صلی اللہ علیہ وسلم، ہر بندے نے اپنی محبت کا اظہار کیتا
کسی نے میرے آقا دی بارگاہ دے اندر کہا یا رسول اللہ تنم فرسودہ جاں پاراز ہجران یا رسول اللہ دلم پہ مردہ آواراز اسیان یا رسول اللہ امام بوسیری بولے فرمایا مولا یا صلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہمی اور میرے مصطفیٰ دا غلام بولیا تے کہندہ سونیا وردت نار الخلیل مقتسما انت فی صلبہی کیف یقترفو اگر شیخ ساتھی بولے تے فرمان دینے عرض کر دینے سونیا بلغ اللولا بکمالہی کشفت دجا بجمالہی حسنت جمیع خصالہی صلو علیہ وآلہ اگر مدینہ منورہ اندر میرے نبی جان دینے نا تے یسرب سی یسرب دمانا بیماریاں دی گھر مصیبتاں دی جڑ آمنہ دے لال دے قدم لگے نے مدینہ منورہ بن گیا بچیاں استقبال کر کے کہنیاں نے سونیا طلع البدر علینا من سنیات الوداعی وجب الشکر علینا ماندہ للہ دائی اور کسی عاشق نے کلم اٹھایا تے لکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرے سونے آقا آپ تے نورو میرے آقا دے نور دی وجہ تو ابراہیم علیہ السلام نو اللہ نے کرم کیتا نارے نمرود چوپنا عطا فرمائیے اسماعیل ذبیح اللہ چھری تلو بچ کے نکلے نے میرے نبی دے نور دی وجہ تو ارے نوح علیہ السلام آپ دی کشتی نو میرے رب نے کنارہ دیتا تے میرے نبی دے نور دی وجہ تو ارے عیسیٰ روح اللہ تک میرے رب العالمین نے ہر نبی واسطے میرے آقا نو نور بنایا میں اپنی گفتگو دا اختتام انہا لفظات آخر اندر کرنا چاہتا ہوں میرے بھائیو میرے دوستو میریاں ماما بہنا بھی سن رہی نے آج 14ویں صدی دے اندر سب تو زیادہ کمی ہے عورتاں تک دین نہیں پہنچ رہا ارے دین نہ پہنچن دی وجہ تو گھر برباد ہو رہے نے قرآن دی تعلیم نہ پہنچن دی وجہ تو گھر برباد ہو رہے نے ارے آل رسول دا پلہ چھوڑن دی وجہ تو گھر برباد ہو رہے نے ارے میرے نبی دا فرمان کدی غلط نہیں ہو سکتا میرے نبی نے فرمایا میں جا رہا ہاں میرے صحابہ میرے وضو دے پانی نو منہ تے ملن والے ہو میرے لعاب نو منہ تے ملن والے ہو ہن میں جا رہا میرے آخری دن نے اے میرے صحابہ میں دو چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہا ہاں امام بدر الدین عینی نقل فرماندے نے شارح بخاری امام قسطلانی نقل فرماندے نے عمدۃ القاری دے اندر موجود ہے مشکات المصابیح دے اندر موجود ہے نزہۃ المجالس دے اندر موجود ہے ارے درجنوں کتاب اندر حدیث آئی انی تارکن فیکم الثقلین میں تواڈے اندر دو ثقل چھوڑ کے جا رہا ہاں میں تے قبر اندر چلا جاواں گا میرے نبی دے جلوے تے پھر بھی موجود نے فرمایا وجود تلاش کرنا ہے تے ظاہری طور تے میری آل تواڈے سامنے دوسرا میں رب دا قرآن چھوڑ کے جا رہا ہاں حضور نے سانو قرآن دیتا اور اپنی آل دا دامن پکڑایا فرمایا زندگی بھر اگر کوئی مسئلہ درپیش ہوئے تے میری آل دے دروازے تے آ جاوے آئے اور میری آل دے دروازے تے آ کے قرآن نو نال ملا کے موازنہ کرے آئے اگر قرآن دے نال آل رسول ملا کے ویکھو گے میں پہلے بھی کمرے اندر عرض کر رہے سا پھر کہہ دیاں کسی آکھیا علامہ اقبال ایڈا وڈا شاعر اتنا عظیم شاعر علامہ اقبال تیری شاعری دا جواب کوئی نہیں دستے صحیح ساری شاعری ہی قرآن دی تفسیر دس قرآن کس طرح سمجھ آیا علامہ اقبال کہندے نے ہاں قرآن من انج سمجھ آیا ڈائریکٹ قرآن کھول کے پڑھدا ہاستے قرآن سمجھ نہیں آندا اقبال کس طرح سمجھ آیا فرمایا رمز قرآن از حسین آموختیم ڈائریکٹ قرآن پڑھیا قرآن دی سمجھ ہی نہیں آئی جس دل دا حسین پڑھیا اقبال نو قرآن دی سمجھ آ گئی ہے
آؤ آلے رسول دے دروازے تے قرآن جھولی اندر ہوئے آلے رسول دا سنگ ہوئے اللہ دی عزت دی قسم چک کے آدھا ماں میرے بارے عموماً میرے دوست بھائی آتے ہوندے نورے حقیقت ہے کوئی خوشامد نہیں اپنی حقیقت ہے کہ میں ممبر تے ہمیشہ حق بیان کردا ماں اور منہ تے جھوٹی تعریف کرن والا بندہ لانتی ہوندا ہے اللہ دی عزت دی قسم چک کے کہنا اگر یہ حدیث نہ ہوندی تے کدی میں بیان نہ کرتا تاجدار کائنات نے فرمایا میری محبت دا دم بھرن والے ہو میرے صحابہ تے پیچھے پیچھے جان والے ہو میری امت تے ولیاں دا حیا کرن والے ہو آؤ میں تانوں دو چیزاں دے رہا ماں ایک میں قرآن دے رہا ماں دوسرا اپنا خاندان دے رہا ماں اس لیے میرے بھائیو میرے دوستو آخر اندر دعائے اللہ کریم مرد دم تک سانو آل رسول اور قرآن دا دامن سمیٹن دی توفیق عطا فرمائے اور انہاں دے دامن نال وابستہ ہو کے زندگی اور اسے حال اندر موت عطا فرمائے میرے بھائیاں نے محبت دے نال میرے آقا دے ذکر دی محفل سجائی اس محفل دا صدقہ انہاں دے خاندان دے تمام گزر گئے لوگاں دی بخشش فرمائے آن والے میرے بھائی میرے دوست میریاں ماما میریاں بہناں جس دے دل اندر جو جو نیک تمنا ہے حضور دے میلاد دا صدقہ میرا مالک سب تے اپنا کرم فرمائے اپنا فضل فرمائے اللہ کریم سن سب نو عمل دی دنیا اندر آن دی توفیق عطا فرمائے صرف محفل اندر آ کے سن کے جا کے نہیں بلکہ حقیقی معنی اندر اگر اسی لوگ عمل کرن والے ہوندے مسجد درگاہ عالیہ حسین آباد شریف دے مسجد علی المرتضیٰ دے اندر ایمانداری نال دسو کتنے نمازی ہوندے اج ہفتہ عشاء تو بعد درگاہ عالیہ حسین آباد پیر سید منور شاہ صاحب انہاں دی آستان تے محفل ہوندی ہے ہر سوموار ظہر تو بعد حسین آباد درگاہ عالیہ تے محفل ہوندی ہے کتنے ایسے لوگ نے جڑے حاضری دی طلب رکھتے نے کہ ایک اللہ دے فقیر دی درگاہ دے قدم اندر جا کے نجات مل جائے گی اور میں صرف اپنی انا دی وجہ تو نہیں یا فن خطابت دی وجہ تو نہیں اللہ دی عزت دی قسم اور ممبر رسول دی قسم چک کے کہندا ماں جیڑا بالکل دلو صاف ہو کے وحید جہان دے دروازے تے جاوے حاضری دے وے او صاحب مزار اج بھی زندہ نے آن والے دی دل دی مراد نو پورا کر کے اس دا بیڑا پار فرما دیندے نے دعا اللہ کریم عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ